مبلغ اسلام حضرت مولانا صاحبزادہ شیخین توحیدی صاحب خطیب اعظم کمالیہ۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ الحمد للہ نحمده ونستعینه ونستغفره ونعوذ باللہ من شرور انفسنا ومن سیئات اعمالنا۔ اللہم صل علی محمد وعلی آل محمد وعلى آل محمد وبارك وسلم وصل عليه۔ أما بعد فأعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم۔ بسم اللہ الرحمن الرحیم۔ کل نفس ذائقۃ الموت وَإِنَّمَا تُوَفَّوْنَ أُجُورَكُمْ يَوْمَ الْقِيَامَةِ فَمَنْ زُحْزِحَ عَنِ النَّارِ وَأُدْخِلَ الْجَنَّةَ۔ صدق اللہ العظیم۔ اللہ احکم الحاکمین دی حمد و ثنا دے بعد انگن بے شمار لا تعداد درود و سلام آقائے دو جہاں امام الانبیاء حبیب خدا امام الحرمین سید الثقلین شفیع المذنبین رحمت للعالمین میرے اور تہاڈے محبوب پیغمبر جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وصحبہ وسلم دی ذات اقدس و اطہر و بالا تے۔ عزیز بھائیوں، محسن بزرگوں اور دوستوں، قابل صد احترام معززات ماؤں اور بہنوں، اللہ رب العالمین دا ساڈے تے بہت بڑا انعام اور احسان ہے کہ جس اللہ نے سانو انسان بنایا اور آمنہ دے لال علیہ السلام دا غلام بنایا۔ انسان ہونا بہت بڑی عزت اور عظمت دی بات ہے، لیکن مسلمان ہونا اس تو بھی زیادہ عظمت دی بات ہے۔ دعا فرماؤ اللہ سانو صحیح معنی دے نال انسان اور مسلمان بننے دی توفیق نصیب فرمائے۔ عزیز بھائیو، آج دی یہ عظیم الشان کانفرنس ماشاءاللہ برادر اکبر حضرت مولانا قاری احمد حسن ساجد صاحب، اللہ میرے بھائی اور انہ دے رفقا جنہ نے آج دی اس مجلس اور محفل دا انعقاد فرمایا، اللہ ساریاں دیاں محنتاں قبول فرمائے اور ساڑھے ساریاں واسطے ذریعہ نجات بنائے۔ ماشاءاللہ سٹیج دی زینت میری جماعت دے عظیم خطیب حضرت مولانا پروفیسر عبدالرزاق ساجد صاحب اور اسی طرح مولانا عبداللہ نصار صاحب بھی تشریف لے آ چکے نے، مولانا اسماعیل عتیق صاحب بھی تشریف فرمانے۔ میں مختصر وقت دے اندر جو آیہ مبارکہ دا کچھ حصہ تواڈے سامنے تلاوت کیتا ہے،
او دا ترجمہ اور تشریح کر کے اپنی بات نو ختم کرانگا انشاءاللہ۔ میں بلا تمہید اپنی بات نو شروع کرنا چاہنا۔ میرے بھائی، کائنات دے اندر جو بھی پیدا ہویا، انسان ہوئے، جمادات ہو، ہر چیز نے اس دنیا تے جو بھی آئی ہے واپس اپنے اللہ کو جانا ہے۔ اور میں کہا کرداں کہ کائنات دے اندر اگر کسی گروہ نے رہنا ہوندا تو انبیاء علیہ السلام اللہ دے او مقرب بندے نے، اگر کسی نے ہمیشہ رہنا ہوندا تے انبیاء زندہ رہندے۔ اور انبیاء دے ویچوں میرے تے تواڈے محبوب پیغمبر جناب محمد الرسول اللہ، اور بول پو ہجے تے پروگرام دا آغاز ہے تے تسی تھکے تھکے بیٹھے ہو، ذرا جاگ کر کے ہوشیار ہو کے بیٹھو۔ ماشاءاللہ جاگ دے ہو نا سارے ہی جاگ دے ہو ماشاءاللہ۔ ہاتھ کھڑے کرو جنہاں نے آج جمعہ پڑھے ہے، اینک تسی جاگ دے ہو ماشاءاللہ۔ اور میرے بھائی توجہ، انشاءاللہ ایتھے بیٹھنا، قرآن سننا، یہ بہت بڑے اجر دی بات ہے۔ اسی اللہ دے پسندیدہ بندے کے مسجد چاہ کے بیٹھے ہیں، اس کر کے جاگ کے بیٹھنا۔ میں انشاءاللہ تواڈے اور علماء کرام دے درمیان زیادہ حائل نہیں رہاں گا۔ انشاءاللہ 15 تو 20 منٹ دے اندر اپنی گفتگو دا اختتام کر دوں گا۔ توجہ میری طرف رکھنا حضرات۔ آئیے، اللہ دے قرآن نے اس بات دا فیصلہ کر دیتا ہے کہ جو بھی اس دنیا تے آیا ہے انہیں اپنے رب کو اپنی اپنی باری تے چلے جانا ہے۔ اللہ دا قرآن اعلان کردہ ہے، فرمایا کل نفس ذائقۃ الموت وَإِنَّمَا تُوَفَّوْنَ أُجُورَكُمْ يَوْمَ الْقِيَامَةِ فَمَنْ زُحْزِحَ عَنِ النَّارِ وَأُدْخِلَ الْجَنَّةَ فَقَدْ فَازَ وَمَا الْحَيَاةُ الدُّنْيَا إِلَّا مَتَاعُ الْغُرُورِ۔ فرمایا کائنات دے لوگو، جو بھی اس دنیا تے آیا ہے انہیں ایک نہ ایک دن اپنے رب کو جانا ہے۔ قرآن دا دوسرا مقام فرمایا کل من علیہا فان ویبقى وجہ ربک ذو الجلال والاکرام۔ فرمایا ہر چیز نے فنا ہو جانا ہے، ہر چیز نے ختم ہو جانا ہے۔ او دن آن والا ہے جس دن کائنات دے اندر کوئی چیز باقی نہیں رہ گی۔ فرمایا القاریۃ ملقاریہ وما ادراک ملقاریہ یوم یکون الناس کالفراش المبثوث وتکون الجبال کالعہن المنفوش۔ فرمایا جڑے بلند و بالا پہاڑ توانوں نظر آ رہے نے، ایک ویلا آئے گا اے ریزہ ریزہ کر دیتے جان گے، انج ہوا دے اندر اڑ رہے ہون گے، جویں روئی مشین جو پنج کے ذرہ ذرہ بن کے ہوا دے اندر اڑ دیئے۔ رات قرآن اندر دن آن والا ہے، اقتربت الساعۃ وانشق القمر، او دن آن والا ہے اذا زلزلت الارض زلزالہا واخرجت الارض اثقالہا وقال الانسان ما لہا۔ فرمایا کل من علیہا فان، ہر چیز نے فنا ہو جانا ہے، ہر چیز نے ختم ہو جانا ہے۔ اللہ جدوں کائنات دی ہر چیز نے ختم ہو جانا ہے، اللہ بنو دسو اب بندے پوچھ رہے نے کوئی ایسی ذات، کوئی ایسی ہستی اس دنیا دے اندر جنہیں ہمیشہ اس دنیا تے رہنا ہوئے۔ فرمایا ہاں ایک ذات ایسی ہے، اول والآخر والظاہر والباطن وہو بکل شیء علیم۔ فرمایا وہ ذات ادوں بھی ہے سی جدوں کائنات دا نظام کوئی نہیں، وہ ذات آج بھی موجود ہے جدوں کائنات دا نظام چل رہی ہے، وہ ذات ادوں بھی موجود ہوئے گی جدوں کائنات دا نظام ختم ہو جائے گا۔ وہ ذات کیڑی ہے؟ فرمایا اللہ لا الہ الا هو الحی
الحی القیوم لا تاخذہ سینۃ ولا نوم. فرمایا وہ ذات ہوئے جنوں موت تے بڑی دور دی گل ہے, اس ذات نوں تے نیند تک نہیں آندی, نیند تے بڑی دور دی گل ہے, اس ذات نوں اونگ تک نہیں آندی. او کیڑی ذات ہے؟ فرمایا تبارک الذی بیدہ الملک وہو علی کل شیء قدیر. او کیڑی ذات ہے؟ فرمایا وَتُعِزُّ مَن تَشَاءُ وَتُذِلُّ مَن تَشَاءُ بِیَدِکَ الْخَیْرُ إِنَّکَ عَلیٰ کُلِّ شَیْءٍ قدیر. ساری کائنات دا خالق کون ہے؟ بولو بولو. جنہ دا خالق رب ہے بولو. ساری کائنات دا خالق کون ہے؟ مالک کون ہے؟ رازق کون ہے؟ داتا دستگیر تے گنج بخش کون ہے؟ اولاداں تے عزتاں دین والا کون ہے؟ اس ذات دا تعارف تیری میری بولی چ کرواواں تاکہ وقت بڑا کم ہے تے اپنی بات نو اگے چلاواں. اوے کتے گزر مطابق بھی بہت مشکل, کتے گزر مطابق بھی بہت مشکل, کتے اگے ورتانو دے چھڑ دائے نہ دیوے تے چاندی دی چھاپ کدرے, کتے سونا ہنڈانو دے چھڑ دائے, کتے ٹاکیاں پاٹیاں بدن اتے, کتے ٹاکیاں پاٹیاں بدن اتے, کتے ریشم گل پانو دے چھڑ دائے. دل کرے تاں پیغمبر نو روگ لاں دے, تندرستی فرعونو دے چھڑ دائے. تندرست جنوں بھی رب رکھے انہوں کر کوئی نہیں بیمار سکدا. پھر جھوٹ بول دینے غلط آخ دینے کوئی لیکھ وچ میک نہیں مار سکدا. تے ہندی مت ٹکانے نہیں مشرکاں دی, ورنہ کسے نو کون تے کی دیندا اے, بھلا مویا نے کسے نو کی دینا جدوں نہ کوئی جیوندے جی دیندا اے. جو کچھ دیندہ اللہ پاک دیندہ. بولو کون دیندہ ہے؟ جو کچھ دیندہ اللہ پاک دیندہ. اوہ پت دیندہ اوہ تی دیندہ ہے. جے او پتر شعیب نو نہ دیوے او کر ذرا نہیں اسرار سکدے. پھر جھوٹ بول دینے غلط آنکھ دینے کوئی لیکھ وچ میکھ نہیں مار سکدا. تے بڑھا باپ شعیب تے پت کوئی نہ, پیاں تھیاں بکریاں چار دیاں, بھلا شعیب دا نہیں سی جی کر دا لذتاں ایس بہار دیاں. پر انہوں کون پوچھے تو کی کردائیں, انہوں کون پوچھے تو کی کردائیں. تے مرضیاں مالک مختار دیاں, در اصل عقیدے دے کچیاں نے شانہ سمجھیاں نہیں کردگار دیاں. اجے ابراہیم گودی چون ٹر جاوے انہوں روکنی شاہ ابرار سکدا. پھر جھوٹ بول دینے غلط آخ دینے کوئی لیکھ وچ میکھ نہیں مار سکدا. فرمایا کل نفس ذائقۃ الموت, ہر انسان نے موت دا ذائقہ چکھنا ہے. یار جدوں پتہ ہے اس دنیا تو ٹر جانا ہے پھر آؤ نا اس آخرت دی تیاری کر لئیے. تے تیاری کنج کرنی جویں میرے نبی دے صحابہ نے کی دیئے. دیکھنا میرے تے تواڈے پاک پیغمبر
جناب محمد صلی اللہ علیہ وسلم میرے آقا مسجد تشریف لے آئے، منبر تے تشریف لے آئے، میرے آقا نے خطبہ ارشاد فرمایا، میرے آقا نے جہنم دا تذکرہ چھیڑ لیا، میرے آقا علیہ السلام فرماتے نے او میرے صحابہ اللہ نے جہنم نو بنایا، جہنم اتنی سخت ہے اتنی دردناک ہے، اللہ نے جہنم بنا کے 1000 سال تک جہنم نو جلایا، جلدیاں جلدیاں جہنم دا رنگ سفید ہو گیا، اللہ نے پھر 1000 سال تک جہنم نو جلایا، ایدہ رنگ سرخ ہو گیا، اللہ نے پھر 1 سال تک جہنم نو جلایا، جلدیاں جلدیاں جہنم دا رنگ کالا سیاہ ہو گیا ہے۔ اس ویلے میرے آقا علیہ السلام فرماندے نے میرے صحابہ جہنم دا رنگ کالا ہے، تے میرے آقا علیہ السلام فرماندے نے صحابہ اللہ نے جہنم نو چاروں پاسوں بند کر دیتا ہے۔ آقا علیہ السلام فرماندے نے اگر اس جہنم دے اندر ایک سوئی دے برابر سوراخ کر دیتا جائے، اس سوراخ دے وچوں جیڑی ہوا نکلے نا اے آ کر کے ساری کائنات نو جلا کے راکھ کر دے وے۔ میرے آقا علیہ السلام نے ارشاد فرمایا جب مجمع عام دے اندر میرے پیغمبر دا ایک صحابی حبشی النسل صحابی بیٹھا ہے، جہنم دا تذکرہ سنیا، آخرت دی فکر دل اندر پیدا ہوئی ہے، ایک چادر اپنے اوپر لے لیندہ ہے جویں عورتاں نقاب کر کے نکل دیاں نے، انجی نقاب کر کے اپنے گھر چلا جاندہ ہے، بستر تے لیٹ جاندہ ہے، اکھاں چوں آنسو جاری ہو جاندے نے۔ اللہ اتنی دردناک جہنم، اللہ تیرے محبوب سونے نے ارشاد فرمایا ہے اللہ میرا کی بنے گا، نبی دا صحابی نالے روئی جا رہے نے تے نالے پڑی جاندے نے ربنا صرف عنا عذاب جہنم ان عذابها کان غراما۔ اللہ سانو اس جہنم تو بچا کے رکھنا۔ اے نبی دا صحابی مدینہ پاک اندر بستر تے لیٹ کے دعا پڑھ دے اللہ میں امیپ اور بنگلے دے اندر بیٹھ کر کے اپنے واسطے بھی انہاں واسطے بھی تیرے کولوں دعا کردہ میں ربنا صرف عنا عذاب جہنم ان عذابها کان غراما۔ ایسے آپ بھی روندیاں روندیاں چیخ مار دے تے روح پرواز ہو جاندی ہے، انج سمجھو نا موت دے ڈر تو آخرت دی فکر تو اینو ہارٹ اٹیک ہو گیا ہے۔ ہمیں پر بنگلے دے رہن والو اے ساڑھے معاشرے اندر بھی لوگانو ہارٹ اٹیک ہوندے، کسے دا کوئی نقصان ہویا ہارٹ فیل ہویا تے مر گیا، لیکن نبی دا صحابی آج دنیا تو گیا ہے تے آخرت دی فکر لے کر کے گیا ہے۔ حضرات اسی تے سمجھ لے آنا ہجے بچپنے جوانی آئے گی، بڑھاپا آئے گا تے ویکھی جائے گا، بڑھاپا آئے گا تے مسجد چلے جاوانگے، بڑھاپا آئے گا تے داڑھی رکھ لوانگے، بڑھاپا آئے گا تے نماز شروع کر لنگے، لیکن میرے بھائی اے موت جوانی نہیں ویندی، اے موت بچپن تے لڑک پن نہیں ویندی۔ منو یاد آئے قاری محمد حنیف ربانی حافظہ اللہ تعالی، انہاں دا جوان سالہ بیٹا صفی الرحمن ربانی انج شادی دے دن رکھ دیتے گئے نے، بیٹا انج گھروں درس قرآن واسطے نکلیا، جی ٹی روڈ تے ایکسیڈنٹ ہویا، بیٹا اپنے رب کول چلا جاندہ ہے تے مولانا حنیف ربانی حافظہ اللہ اکھاں چوں آنسو بہ رہنے تے فرماندے نے آج صفی الرحمن بیٹا منو چھوڑ کے چلا گیا، منو آج پتہ چلے ہے موت کیویں اچانک آندی ہے۔ جیڑا کھانا بیٹے دے ولیمے واسطے تیار کرن واسطے سامان لے آندا سی، لوگاں نے اس بیٹے دے جنازے تے پکا کے کھاتا ہے۔ اس موت نو نہ بلایا کرو، اس آخرت دی فکر کریا کرو، او دن آن والا ہے تیرے میرے واسطے جس دن چار پائٹے لٹا دیتا جائے گا۔ اور شاعر نے ترجمانی کیتی ہے، فرماندے نے دے کے گسل گل وچ کفنی چاپائیا، لے او ویران تیری اے ہوئی کمائیا،
جس جناب مال واسطے جھوٹ بول دے ہو، جس مال واسطے فراڈ کر دے ہو، اس مال چو تیرے ہی سے آئے گا صرف 4 گز کفن دا ٹکڑا ہی آئے گا۔ دے کے گسل گل وچ کفنی چاپائیا، لے او ویراں تیری اے ہوئی کمائیا، چھوڑ کے چلے تینوں پینا تے پائیا، کسے بھی ساتھ دینا نہیں تے مائی بیچاری اس دن کبھی ہو جاوے گی۔ اللہ میرا لال اس دنیا تو چلا گیا، پوچھو جا کے صفی الرحمن ربانی دی مانو جا کے پوچھو، جاؤ جا کے مولانا اقبال قصوری دی مانو جا کے پوچھو، مائی بیچاری اس دن کبھی ہو جاوے گی، بیوی بیچاری ڈاڈے دکھ اٹھاوے گی، مار کے تت مت بال پر جاوے گی، یا کرے گی نکاح کسے اور تائیں۔ انہیں اعلان ہو رہنے، آ جاؤ زیارت کر لو آخری بار جے، دیر نہ کریو اس دی قبر تیار جے، آئے پھر ویکھن اس نو دوست تے یار جے، ویکھن پیارے پیارے تائیں تے اڈ گیا توتا جیڑا بولیاں سی پامدان۔ اسی آنے جناب فلاں قاری صاحب دی آواز بڑی پیاری ہے، فلاں خطیب قرآن بڑا پیارا پڑھ دے، فلاں شاعر جناب نظم بڑی پیاری پڑھ دے، چکر لگائیے معاشرے دا، دیکھیے مولانا عبدالغنی شاہ رحمت اللہ علیہ جدو قرآن پڑھ دے لوگ جھوم اٹھ دے، مولانا حبیب الرحمن یزدانی شہید رحمت اللہ علیہ، کتے مولانا محمد حسین شیخ پوری رحمت اللہ علیہ، مولانا عبداللہ شیخ پوری رحمت اللہ علیہ، مولانا رفیق مدن پوری رحمت اللہ علیہ، اڈ گیا توتا جیڑا بولیاں سی پامدان، رہ گیا پنجرہ خالی آج ڈار پیا آمدان، پیارے تو پیارا کوئی بھی ہاتھ نہیں لامدان، تے ٹوٹ گئے رشتے دور تائیں، کل نفس ذائقۃ الموت۔ آؤ نا آخرت دی فکر کرو، حدیث پاک سنا کے اجازت چاہنا ہے، حضرت عروہ بن زبیر رضی اللہ تعالیٰ عنہ، پتہ جنا عروہ بن زبیر کون نے؟ حضرت زبیر دے بیٹے، حضرت زبیر دی شادی حضرت آواز سیٹ کرو۔ حضرت عروہ بن زبیر رضی اللہ تعالیٰ، کہہ دیو یار، حضرت عروہ بن زبیر رضی اللہ تعالیٰ عنہ، حضرت زبیر دے بیٹے، اور حضرت زبیر کون نے؟ جنہ دی شادی ماں جی عائشہ صدیقہ دی بہن حضرت اسماء بنت صدیق نال ہوئی ہے۔ حضرت اسماء بنت صدیق حضرت ابو بکر صدیق دی لخت جگر،
رضی اللہ تعالیٰ عنہ انہاں دی شادی حضرت عروہ بن زبیر نال ہوئی ہے. حضرت زبیر نال ہوئی. انہاں دے بیٹے حضرت عروہ بن زبیر رضی اللہ تعالیٰ عنہ. توجہ میری طرف کرنا, گلا خراب ہے کوئی مسئلہ نہیں انشاءاللہ. اے تھوڑا جا جو چلے آنا تو میں 2-3 گھنٹے نہیں تھوڑی جان چھڑنی. تیار ہو نا ماشاءاللہ, سنن واسطے تیار ہو. اے ہن چل پنا تے رکنا کوئی نہیں کر صاحب. حضرت عروہ بن زبیر رضی اللہ تعالیٰ عنہ, حضرت عروہ بن زبیر رضی اللہ تعالیٰ عنہ انہاں دی لات تے پھوڑا نکلیا, انج کہہ لو نا کینسر بن گیا. کینسر, حکیم آ گئے, طبیب آ گئے. سیٹ کرو آواز, سا کھچ رہا پورا. حکیم آ گئے, طبیب آ گئے. حضرت عروہ بن زبیر نو کہن لگے, عروہ بن زبیر جی اگر چاندے ہو جان بچ جائے تے لت کٹنی پے گی. حضرت عروہ بن زبیر کہن لگے کوئی گل نہیں, اگر جان بچ جائے لت کٹی جائے تے سودا مہنگا کوئی نہیں. حکیم آ گئے, طبیب آ گئے. انج ہاتھ دے اندر ایک شیشی پکڑیے. حضرات اپریشن تھیٹر دا زمانہ کوئی نہیں, بے ہوشی دے انجیکشن کوئی نہیں. حضرت عروہ بن زبیر نو کہن لگے اے عروہ بن زبیر جی شیشی پی لو. فرمایا اے دے اندر کیے, فرمایا اے دے اندر شراب پی لو گے نشہ چڑھ جائے گا. نشے دی حالت دے اندر تواڈی لت کٹ دیتی جائے گی, تکلیف تو بچ جاؤ گے. واہ عروہ بن زبیر تواڈی عظمت تو صدقے جاواں, لاکھ وار قربان جاواں. نبی دا صحابی ہے. حضرات شادی دا موقع کوئی نہیں, مہندی دا موقع کوئی نہیں. اسی تے آندے ہیں نا جناب ساڈیاں شادیاں شراب تو بغیر نہیں سجدیاں, ساڈیاں مہندیاں شراب تو بغیر نہیں پھابدیاں. لیکن حضرت عروہ بن زبیر فرماندے نے اگر شراب پی لئی کل اللہ دے دربار اندر کیرا چہرہ لے کے جاواں گا. میرے سامنے نبی پاک دا فرمان ہے. آقا علیہ السلام فرماندے نے قد حرم اللہ علیہم الجنہ, اللہ نے شرابی بندے تے جنت حرام کر دیتی ہے. میں شراب نہیں پیواں گا, انجی میری لات کٹ دیتی جائے تکلیف برداشت کر لواں گا. رات انج آری دے نال لات کٹی گئی ہے, تکلیف دی شدت بھی ہے, خون بھی نہیں روک لیا. انج گرم تیل لیا کر کے اس لات نو اس تیل دے اندر پایا جاندہ ہے. تکلیف دی وجہ نال عروہ بن زبیر بے ہوش ہو جاندے نے. حضرات عروہ بن زبیر بے ہوش ہوئے. ظہر دی نماز بھی قضا ہو گئی, عصر دی نماز بھی قضا ہو گئی, مغرب تے عشاء دی نماز بھی قضا ہو جاندی ہے. رات دا پچھلا پہر حضرت عروہ بن زبیر نو ہوش آیا. حضرت عروہ بن زبیر تے اہل و عیال رشتہ دار بہنا بھائی کول بیٹھے, اکھاں چوں آنسو بہا رہے. کہن لگے عروہ بن زبیر تسی کیوں رو رہے ہو؟ فرماندے نے اے عروہ بن زبیر جی تواڈی لات کٹی گئی ہے, افسوس کر رہے ہیں. فرمایا نانا پھر کی ہویا جے لات کٹی گئی, اللہ نے جان تے بچا لئی ہے نا. تے نالے عروہ بن زبیر دیاں اکھاں چوں آنسو جاری ہو گئے. بہنا بھائی تے رشتہ دار کہن لگے اے عروہ بن زبیر جی سانو صبر دیاں تلقیناں کر دے ہو, اپنی اکھاں چوں آنسو جاری نے. پھر کی ہویا جے لات کٹی گئی ہے. حضرت عروہ بن زبیر کہن لگے اللہ دی قسمیں منو لات کٹی جان دا کوئی دکھ نہیں, بلکہ میں تے اس واسطے بھی رو رہا ہوں کہ میری ظہر بھی قضا ہو گئی, میری عصر بھی قضا ہو گئی, میری مغرب تے عشاء بھی قضا ہو گئی. یارو نبی دا صحابی ہو کے رب کولوں انہا ڈرد ہے, نماز چھڑی کوئی نہیں قضا ہوئی ہے. سانو تے رب نے صحت بھی دیتی ہے, سانو رب نے تندرستی بھی دیتی ہے, سانو رب نے مال و دولت بھی دیتا ہے. اسی پھر نمازاں نہیں پڑھ دے, اسی پھر با جماعت نماز پڑھن واسطے مسجد اندر نہیں آ سکتے. میرے نبی دے صحابی حضرت عروہ بن زبیر فرمایا انج کرو نا جیڑی میری لات کٹی گئی ہے اور لے کر کے آؤ. اے نبی میرے نبی دا صحابی
صحابی ہے جو اپنی لات نو ہاتھ دے اندر پکڑیا، اس لات نال مخاطب ہوئے، کہن لگے کدی تم میرے جسم دا حصہ ہویا کر دی سی، آج تم میرے تو جدا ہو گئی ہے۔ تے اللہ دا قرآن اعلان کردہ ہے یوم نختم علی افواہہم وتکلمنا ایدیہم وتشہد ارجلہم بما کانوا یکسبون۔ فرمایا او دن آن والا ہے جس دن زبان تے مورا لگا دیتیاں جان گیاں، تو اڈے ہاتھ بول کے دسن گے، ہتھاں دیاں انگلیاں بول کے دسن گیاں، انگلیاں دے پورے بول کے دسن گے۔ اور نوجوانوں جنہ انگلیاں نال ساری رات فیس بک چلان دے ہو، جنہ انگلیاں نال ساری رات یوٹیوب تے بیٹھ کے رب دیاں نافرمانیاں کر دے ہو، فرمایا دن آئے گا یوم نختم علی افواہہم وتکلمنا ایدیہم وتشہد ارجلہم بما کانوا یکسبون۔ تیرے جسم دے عذاب بول کے دسن گے۔ حضرت عروہ بن زبیر نے لات نو پکڑے ہے، فرمان لگے کدی تو میرے جسم دا حصہ سی، لیکن کل قیامت دے دن رب نے تینویں زبان دے چھڑنی ہے، لیکن میں عروہ بن زبیر کدی تیرے تے چل کے بازار حسن نہیں گیا، میں تیرے تے چل کے کدی گناہ واسطے نہیں گیا، جدوں بھی تیرے تے چل کے گیا ماں یا رب دی مسجد اندر گیا ماں یا میدان جہاد اندر گیا ماں۔ رات میرے پیغمبر دے صحابہ اتنا موت کو ڈرن والے، اتنی آخرت دی فکر کرنے والے، فرمایا کل نفس ذائقۃ الموت وانما توفون اجورکم۔ موت آنی ہے، حضرات اس موت دی فکر کرو نا۔ تے میرے پیغمبر دے صحابہ نے اتر میرے تے تواڈے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم، میرے آقا بیماری دی حالت دے اندر ایک دن نہ میرے پاک پیغمبر علیہ السلام نماز دا ویلا ہویا، نکاحت اتنی ہے میرے پیغمبر کولوں چلیا بھی نہیں جاندا، لیکن نماز دی اہمیت میرے آقا علیہ السلام ایک ہاتھ حضرت عباس دے کندیاں تے رکھیا، ایک ہاتھ حضرت علی دے کندیاں تے رکھیا۔ میرے آقا مسجد جا رہے نے، روایات دے الفاظ نے کہ میرے آقا دے پیر کسڑ دے زمین تے جا رہے نے، میرے آقا ایسے حالت اندر مسجد اندر پہنچے، نماز تو فارغ ہوئے، میرے آقا انج دیوار نال ٹیک لگا کے کھڑے ہو جاندے نے۔ میرے آقا علیہ السلام فرماندے نے او میرے صحابہ دی جماعت، میں تواڈے وچ زندگی دا ایک عرصہ گزاریا، میں تواڈے اندر زندگی گزاری ہے، او میرے صحابہ دی جماعت موت دا پتہ کوئی نہیں کس ویلے آ جائے، میں چاہنا ماں اگر میرے کولوں کوئی زیادتی ہو گئی ہوئے تے دنیا دے اندر بدلہ لے لو، کل قیامت والے دن رب دے دربار اندر بدلہ نہیں دے سکاں گا۔ اے امی پر بنگلے دے رہن والیاں، میرا تے ایمان ہے میرے نبی کولوں کسے نال زیادتی ہو سکدی، میرے نبی کولوں زیادتی بھی نہیں ہو سکتی، میرے آقا کولوں گناہ بھی نہیں ہو سکتا، لیکن میرے آقا نے اپنے آپ نو پیش کر دیتا ہے۔ آقا علیہ السلام فرماندے نے اگر کسی نے بدلہ لینا تے لے لو۔ جب مجمع دے وچوں ایک صحابی کھڑا ہویا کہن لگا اللہ دے نبی جی میں تواڈے کولوں بدلہ لینا چاہنا۔ صحابہ نے انج سر چکیا، کیڑا بندہ ہے جڑا اللہ دے
نبی کولوں بدلے لین دی گل کر رہے ہیں، میں تے کہا کرنا ہوں منظر ایسا ہوئے گا، ابو بکر کہہ رہے ہونگے یار میرے کولوں بدلہ للہ میرے نبی نو کچھ نہ آکھی، حضرت عمر و عثمان کہہ رہے ہونگے یار اسی بدلے دین واسطے تیار ہیں، ساڑھے نبی نو کچھ نہ آکھی، حسن و حسین کہہ رہے ہونگے یار نانا جی نو کچھ نہ آکھی، اسی بدلے دین واسطے تیار ہیں، لیکن بندہ کہن لگا سونیاں بدلہ لینا تے تواڈے کولوں لینا ہے، میرے آقا فرماندے نے صحابہ پیچھے ہٹ جاؤ، انہوں رستہ دے دیو، میں محمد ہی انہوں بدلے دین واسطے تیار آئے، اے بندہ آگے بڑھے آئے، میرے آقا علیہ السلام نے انجھے چھڑی اس بندے نو پکڑائیے، لے او یار بدلہ للہ، کہن لگا محبوب سونے آئے، جتوں تسا میرے سوٹی ماری سی، میرے سے میرے کمیز کوئی نہیں سی، میرے جسم تے کپڑا کوئی نہیں سی، تو سی لباس پہنے ہوئے آئے، میرے آقا علیہ السلام نے اپنی کمیز نو اتاریا، ماشاءاللہ ماشاءاللہ، اہلم و سہلم مرحبا، حضرت مولانا قاری اسماعیل عتیق صاحب تشریف لے آ چکے، نعرہ تکبیر، انج نعرہ مارو، تھکے بیٹھے ہو نعرہ مارو، نعرہ تکبیر، مسلک حق، مسلک اہل حدیث، عظمت مصطفیٰ، حضرت مولانا قاری احمد حسن ساجد صاحب، حضرت مولانا قاری اسماعیل عتیق صاحب، حضرات میرے نبی نے اپنے آپ نو پیش کرتا، صحابی رسول سی، انہیں سوٹی پران سٹی، میرے پیغمبر دے جسم نال چمٹیا، حضور دے جسم نو چمیا، کہن لگا محبوبہ بدلہ لین دا ارادہ کوئی نہیں، تسی فرمایا میرے دل دے اندر خواہش پیدا ہوئی کہ محبوب نے فرمایا پتہ نہیں مڑ کے موقع ملے یا نہ ملے، حضور دے جسم نو چم کے اپنے اوپر جہنم دی آگ نو حرام کر لواں۔ حضرات میرے نبی دے صحابہ، اللہ دے نبی نے اپنے آپ نو پیش کرتا، اسی موت کو لو نہیں ڈر دے کہ اسی کڑا مرنا، نہ اسی مرے نہ پچھلے مرے نہ پیو دادا مریا، اسی بھی زندہ رہے، نہیں حضرات اگر اس کائنات دی اندر کسے زندہ رہنا ہوندا تے اللہ دے نبی زندہ رہندے، بولو محبوب نالو ود کے کائنات اندر رب دا کوئی پیارا ہے، حضور بھی اس دنیا تو چلے گئے، اور قاری صاحب ربیع الاول گزریا، 12 ربیع الاول دا دن گزریا، اے لوگ اج اذان دی بھی مخالفت ہو رہی ہے نا کہ اذان دا جواب نہ دو، اے وہابیاں دی اذان ہے، انہوں نے تے اذان دیاں ونڈیاں پا لیاں کہ وہابیاں دی اذان اے دا جواب دو، دیوبندیاں دی اے دی نہ دیو، اے اذان کدی وہابیاں سنیاں دیوبندیاں دی ہوندی ہے، بولو اذان کی دی ہے؟ رب دیاں حمداں، رب دیاں سناواں، رب دیاں تعریفاں، اذان، میں خدا دا واسطہ دے کے انہاں لوگاں نو آکھاں گا، او قوم تے پہلے ہی بٹ چکی ہے، قوم تے پہلے ہی انتشار دا شکار ہو چکی ہے، اج اسی خود اذانہ نمازاں دے اندر الجھے ہوئے، اور غیر مسلم نو اے آزادی اساں دیتی ہے کہ کوئی کتا اٹھ کے نبی پاک علیہ السلام دی توہین کر رہے ہیں، کوئی جناب صدیق تے بھونک رہے ہیں، کوئی جناب عمر تے بھونک رہے ہیں، کوئی عثمان و علی تے بکواس کر رہے ہیں، اے سارا کچھ ہو رہا ہے تے ساڑھے مسلمانہ دی وجہ نہ اسی آپس دے اندر بٹے ہوئے، آپس دے اختلاف، کتے نماز دا رولا، کتے اذان دا مسئلہ، اور بھائی اذان کسے سنی دیوبندی اہل حدیث دی نہیں ہندی، اذان رب دی توحید ہے، اللہ اکبر دی صدا میرے رب دا ذکر ہے، اے دی اندر خدا را اختلاف نہ پاؤ۔ حضرات 12 ربیع الاول دا دن گزریا، میرے پیغمبر علیہ السلام 12 ربیع الاول والے دن اس دنیا تو رخصت ہوئے، میرے آقا اس دنیا تو چلے گئے، میں تے تسی کس باغ دی مولی ہو۔ حضرات آؤ چند اشعار نبی پاک علیہ السلام دی وفات دے، حضرت بھائی چودھری قمر اسحاق گل صاحب فیصل آباد تو میرے دوست تشریف لے آئے نے، انہاں دا حکم ہے چند اشعار سماعت فرماؤ تے اجازت لیندے ہیں، قاری صاحب دا خطاب سننے سارے کہ 12 ربیع الاول والے دن مدینے دے اندر کی صورت حال ہے۔ حضرات
12 ربیع الاول والے دن صحابہ پریشان نے، اور صحابہ تے دور دی گل ہے، میرے پیغمبر دی سواری پریشان رو رہی ہے، کدی ابو بکر دے بوہے تے جا کے، کدی عمر دے بوہے تے جا کے، تے بابا جی نے بڑی پیاری ترجمانی کی تھی، فرماندے نے نبی دی ڈاچی کسوام نام صدام دی۔ یار ہونتا چلا دے انہوں سے مہربانی تیری، کوئی ساؤنڈ چھاڑ دے، ہونتا چلا دے۔ نبی دی ڈاچی کسوام نام صدام دی، نبی تھی پیچھے نہ کچھ پیم دی نہ کھام دی، ایویں بازاراں وچ پھرے اڑام دی، میری اسواری دسے نائی۔ نبی دی ڈاچی دا اے حال ہے، اے نبی دی ڈاچی اتنی پریشان ہے، کدی ابو بکر دے بوئے تے، کدی عثمان دے بوئے تے، کدی عمر دے بوئے تے میرے نبی دے صحابہ دا اتے کی حال ہے، کہندہ صدیق پہلے میں مر جام دا، کہندہ صدیق پہلے میں مر جام دا، دکھ حبیب والا جریان جام دا، نبی محمد میری قبر اتے آمدہ، تے ہندی آسانی میرے تائیں، تے ٹوٹ گیا لک میرا کہا صدیق نے، ٹوٹ گیا لک میرا کہا صدیق نے، دتی جدائی سانو سونے رفیق نے، آن کے ڈٹھا لیٹے نبی شفیق نے، تے جملیا چرے پاک تائیں، کہندہ بلال راتاں کالیاں آیاں نے، کہندہ بلال راتاں کالیاں آیاں نے، رب دے حبیب سانو دتیاں جدائیاں نے، جنہاں دی خاطر میں ماراں کھائیاں نے، آجو تسے نہیں، کہندہ معاذ میرا جی نہیں لگدا، کہندہ معاذ میرا دل نہیں لگدا، بجھ گیا دیواں جیڑا چانن سی جگدا، دل وچ اگ دا پامبڑ پیا بلدا، ہن سانو چین آوے نائی، کل نفس ذائقۃ الموت وانما توفون اجورکم یوم القیامہ فمن زحزح عن النار وادخل الجنۃ فقد فاز وما الحیاۃ الدنیا الا متاع الغرور۔ ہر انسان نے اس دنیا تو چلے جانا ہے، لیکن کامیاب وہ بندہ ہے جنہیں اس دنیا دے اندر زندگی اس طرح گزاری کہ او دا بیٹھنا اٹھنا سفر حضر جناب کاروبار ایدی خوشی گمی نبی پاک دے طریقے دے مطابق ہوئے، اور طریقہ بھی وہ ہوئے جتھے نبی پاک دی سنت دی مہر ہوئے۔ جیڑا بندہ اس طرح زندگی گزاردا ہے وہ دی آخرت کامیاب ہو جائے گی، اور کامیاب ہی وہ بندہ ہوئے گا جیڑا آخرت والے دن جہنم تو بچ کے جنت اندر چلا گیا۔ وآخر دعوایا ان الحمدللہ رب العالمین۔